ٹھیک اے حیدر پتر، آ جا۔ ہاں جی، ہاں جی، میں گھرے ای ہاں۔ ثنا۔ ہاں جی ابو۔ ادھر نا کوئی چاہ پانی دا انتظام کر لا۔ کس واسطے ابو؟ دوئی وی ہوندی نا، کو آ جاندی، چلو۔ آ جاندی اے، بھاون نکلی ہوئی اے۔ انہاں دوواں بھرا صلاح کیتی اے، حیدر آیا اے نا ایتھے۔ تے مڑ انہاں صلاح کر کے آکھیا بھئی سانوں ثنا دا رشتہ منظور اے۔ تے او میں کہاں حیدر آمدا پیا ای پتر، تے کوئی چاہ پانی دا کر رہے آ۔ تے دوآ میرا پچھنا وی حق بندا اے۔ میرا پتر، ابو؟ توں میری دھی تے وڈی دھی، پتر میتھے کوئی نہیں، توں میرا پتر وی ہیں تے دھی وی ہیں۔ میرا پچھن دا حق اس گلوں بندا اے بھئی توں ہاں یا نہ توں کر سکنی۔ ابو، کی ہو گئی؟ میں کیوں ہاں نہ کرنی؟ تسی بیٹھے نے۔ او ٹھیک اے میرا پتر، توں بہت سمجھدار ہیں، او تاں ہے تھوڑی عقل آلی، جیندا ناں نادیہ اے۔ تے توں بہت سمجھدار ہیں۔ باقی اے میرا پتر، ہاں نہ جواب توں دے سکنی ایں، ابا نہیں گھر صحیح یا میں ٹھیک کردا پیا یا نوں ٹھیک کردا پیا۔ اج ہاں نہ جواب دیسیں نا، تے میں تے ایتھے راضی ہو جاں۔ مڑو حیدر آ۔ آ جا حیدر علی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خیر، بہت۔ کی حال ہے ثنا؟ اچھا حیدر علی، سنا۔ چاچو، کیتی اے گل بھائی نال۔ اچھا۔ تے ہاں، بھائی آکھیا کوئی اعتراض نہیں مینوں۔ چاچو ہوراں نوں وی جیویں مناسب لگے بھئی میں ثنا دا رشتہ قبول اے۔ ہاں جی۔ تے کوئی نہیں، جیویں باقی اے میرا پتر، کیوں منہ بندے سارے شریف معلوم ہوندے۔ جی ہاں۔ دلاں دا پتہ نہیں لگدا بھئی اندروں کیویں۔ بالکل۔ ٹھیک اے، توں اچھا چھوہر ایں۔ اللہ کرسی احمد شیر وی اچھا ہوسی۔ جی۔ ابو، تسی گل کر لو، میں نادیہ نوں ساتھ۔ ٹھیک اے میرے۔ گئی نادیہ بہن؟ آ جاندی اے۔ اچھا، آ جاندی۔ باقی گل اے میرا پتر، میں لکھ لکھا کرا لیساں۔ ٹھیک اے۔ جو میرا دل کیتا، لیندا کوئی وی نہیں۔ جی۔ میں لکھائے نا بھئی رٹھی مرے تو میں 5 لکھ روپے لکھاونا اے۔ بالکل۔ اگلے لکھا کیوں چھڑیندے نیں؟ یار، ایہو جہی نوبت آمدی ای۔ ہاں، آمدی کوئی نہیں۔ تے جے ڈھنگی ایہو جہی نوبت اگلا کرے نا، جی۔ مڑ پھاہ اگلے نوں آیا ہووے۔ ہاں، بالکل، اوہدے پیر تاں سڑے نا اس۔ پیر اس لے اوہدے سڑے نیں۔ تے ایہہ گل اے بھئی میں، میرا پتر، مینوں وی رشتہ منظور اے، تے ٹھیک اے، تینوں وی، تہانوں وی منظور اے۔ تے نکاح the debt رکھ لینے آں، تے لکھ لکھا موڑی بھرا توں پچھ لیں۔ میں موقع تے کر لینا ای نہیں، موقع تے اگر تساں ادھر سر کیتا نا، تے مڑ بڑا کم خراب ہوندا بھرا۔ لکھ لکھا تہاڈا بندا اے حق۔ ہاں۔ تساں چاچا اپنا دیونا جگر دا ٹوٹا۔ جی بالکل۔ تے باقی ساڈے ول وی کوئی کس کسر نہ سی گئی، تے جس ٹائم ساڈی نیت تے کوئی فالٹ نہیں، تے مڑ اساں مکرنا کیوں اے کسے لکھاون توں؟ صحیح گل اے۔ تے ٹھیک اے۔ باقی میرا یار دل آہندا حیدر علی، جی۔ کیونکہ ہن تسی، اسی بن گئے آں حصہ۔ جی ہاں۔ اگے اسی دوروں توں رشتے دار اسی، جی۔ تے ہن مڑ ساڈا اک گھریلو رشتہ ہی بن گیا۔ بالکل، بالکل، الحمدللہ۔ تے کوئی صلاح میرے پتر کول پچھوں ہاں، بھئی دوواں بھیناں دا اکٹھا نہ کر چھڈاں، بھئی خرچہ جیہڑا اے۔ ہاں، ایہہ بہتر اے، حل تاں۔ کیونکہ منگنی دی کیتی ہوئی اے۔ تے ادوں وی آکھساں تسی برات لے کے آ جاؤ۔ سانوں تاں کوئی مسئلہ نہیں اس دے وچ۔ ہاں، تے تہانوں وی آکھساں تسی برات لے کے آ جاؤ۔ کوئی مسئلہ نہیں، ٹائم ہن تساں دس دینا بھئی اسی پہلے آونا یا پہلے۔ ہاں، او تاں چلو ہو جاسی، ہک تے نکاح the debt پکی کردے آئے نا۔ ٹھیک اے۔ کیونکہ میرا دل اے نا، انہاں آ ہک آ دیوار اے۔ جی۔ تسی نکاح کر لو۔ چلو، انج اے بھئی، تہانوں جیویں مناسب لگے نا، تسی مینوں ڈیٹ فون تے دس چھڑیا۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ ساڈے ول تاں مکمل تیاری اے۔ میں مڑ کے نیک ڈیٹ ویکھ کے نا، میں تہانوں کال کر دیساں۔ جی۔ تے نکاح ہو جاسی۔ ہاں، تے اگے جیہڑی رخصتی اے، جی۔ او میں انہاں دے نال، اپنے بھتریے نال ہی کر لیساں۔ ہاں، او انتظام ہن اکٹھا۔ ہاں، او اکٹھا ہی ہو جاسی۔ ٹھیک ہو۔ انہاں دوواں نوں میں پرنا چھڑنا یار، جوان دھیاں۔ بالکل۔ میں اٹھ بیٹھ گیا بندہ۔ تے ایہہ گل ساڈی پکی ہو گئی مڑ۔ چاچا، ڈن ہو گئی تے ٹھیک اے، مینوں اجازت دیو، میں مڑ جا کے بھائی احمد شیر نوں خوشخبری دینا۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا جی، بالکل۔ اللہ حافظ۔ اے حیدر جاندا پیا ہو کے؟ ہاں میرا پتر، نکاح the debt پکی ہو گئی اے، انہیں سمجھ۔ نکاح the debt پکی ہو گئی؟ ہاں، اس سمجھ مینوں فون ہی کرنا۔ تے اس ڈیٹ تے نکاح کر کے دے چھوڑنا۔ باقی گل اے میرا کی ڈیٹ رکھیتی اے؟ ہن میرا پتر، میری ہن گل سن لا۔ کل یا پرسوں نکاح ہو جانا اے۔ اچھا۔ ثنا دا۔ تے رخصتی نا میرا پتر، تہاڈیاں دوواں بہناں دی اکٹھی کر چھوڑاں۔ کٹھی کر چھوڑاں۔ اکو خرچہ میرا پترو، انہاں نوں وی آکھساں برات لے کے آ جاؤ، انہاں نوں وی آکھساں برات لے جاؤ۔ ہک ایں میرے دل لگی جیسے، ایں لگی جیسے تو پیو خوش۔ پیو خوش نہیں، مینوں لگدا پیا، پیو مینوں لگدا پیا بھئی شادی کرو اے، ہے نا؟ ہالے اوئے، آ تے شادی دی میرے ذہن ابو، میری گل سن، ثنا دی شادی جیہڑی ہے نا، او کر چھوڑ۔ اچھا۔ سمجھ آئی نا؟ اوندا رشتہ تاں اوہو جہا پکا ہو گیا ہے۔ اچھا۔ اس دی شادی کر چھوڑ۔ اچھا۔ میری بعد وچ چا کریں۔ اچھا۔ کیونکہ ویکھے نا، پچھوں تینوں کہیں گن پکا کے دینا ہے تے کیویں تیرا گزارا ہوسی؟ میں چلو پچھوں تیری خدمت کرساں، توں اونوں پرنا کے دے جا، نالے وڈی ہے، تے آلے وی آکھسن بھئی پیو انہاں دا جیہڑا ہے نا، اس پہلے وڈی دا کیتا ہے، نکی دا نہیں۔ میری تاں چلو منگنی ہوئی ہوئی ہے، مینوں تاں کوئی مسئلہ مسائل نہیں۔ کوئی میرے جثے آلی ویکھو، ڈبل ڈبل خرچے میں کیویں بھر سکنا؟ ہکو واری سانوں ٹنگنا ہے۔ میری وی گل سمجھن دی کوشش کر نا۔ پچھوں مڑ توں کدوں کھاسیں پکیسیں، کیویں کرسیں، کی کرسیں؟ دس مینوں۔ اچھا، دوئی گل میرا پتر اے۔ ہن کدی گل نا میری حوصلے نال سننی کر تے دل وچ عقل وچ بہا لئی کر، بھئی ابا کی آہندا پیا۔ احمد شیر نال میں اوہدا نکاح کریندا پیا۔ اچھا۔ ثنا دا۔ توں اوہدی نکی بہن ہے۔ احمد شیر نوں توں پرکھنا ہے میرا پتر۔ پرکھنا ہے بھئی کیہو جہا بندہ ہے، کیہو جہا نہیں، کیونکہ او ماواں پرکھدیاں نیں نا۔ اچھا، اوہدا میں کریندا پیا نکاح، ہن اونوں تاں میں ڈائریکٹ کوئی نہیں آکھنا بھئی احمد شیر نوں توں آکھ توں کیہو جہا بندہ ہے، تے کی کرنا ہے۔ نہیں میرا پتر، تینوں میں اجازت دیندا پیا۔ توں اینوں پرکھنا ہے احمد شیر نوں۔ بھئی کیہو جہا ہے، کیہو جہا ایہدا ذہن ہے، کم کی کردا ہے، یہ وہ۔ جیہڑی بہناں ہوندیاں نیں، بہت چست چلاک ہوندیاں نیں۔ ایتھوں اس آونا ہے احمد شیر وی۔ احمد شیر چکر ماریسی، جدوں چکر مارے نا، اس دے نال نا وکھری گل کریں، ثنا توں چوری وکھری۔ جیہڑے گلاں کریسیں نا، تینوں بندے دے اندر دا پتہ لگ جاسی۔ بھئی یہ اچھا، او میں کر لیساں تے نکاح دا ہن کدوں the time دینا نے انہاں نوں؟ میرا پتر، امید ہے کل the time ہو جانا۔ اچھا، ٹھیک ہے۔ ڈیٹ میں ویکھنی ہے نیک، کل ہو جائے۔ ابو، وہم وچ نہ پیا کر، نیک ہو۔ ڈیٹاں کی ویکھنیاں نوں؟ او پتر، نکاح کرنا ہے تے کرنا ہے، بس بات ختم۔ پتر، جنتریاں دا ہوندا حساب، وڈے بندے ہن تائیں نیک تے بری ڈیٹ ویندے۔ اچھا، اللہ خیر کرسی۔ ہر ڈیٹ ہی اللہ دی چنگی تے نیک ہوندی۔ اچھا، ٹھیک ہے میرا بچہ، ٹھیک۔ اوئے، اتنے دن ہو گئے نادیہ نوں ملی نوں، ثنا نوں، میرا بڑا دل کردا پیا ملن واسطے۔ ہاں جی۔ نال توں ہی آئی ہے تے میں آکھیا چلو انہاں نوں مل تے لویے سہی۔ ہاں جی۔ السلام علیکم۔ اے تے احمد شیر ہے، کی حال ہے؟ ٹھیک ٹھاک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے کون ہے؟ اے ساڈے گھرے مہمان آئے نیں فیصل آباد وچوں۔ ماشاءاللہ، پیاری ہے۔ احمد شیر، کی کرنا ای ساری دنیا وچوں؟ مذاق کردا پیا۔ اوہی میں پیا نا بھئی ماشاءاللہ پیاری ہے، میری واسطے تیری دوست ہے تے ہن اللہ معافی دے، میں کیوں ایہو جی گل کرنی ہے؟ اج کل تیریاں ویسے ہی ہواواں نا بڑیاں اچیاں ہوئیاں ودیاں ہیں۔ تیرے نال کم آ، جے کر چھڈیں تاں۔ چل دس۔ اگے تاں زندگی وچ نہ نہ کیتی۔ تے جے اے کم کر چھڈیں نا، میں ساری زندگی میں آنا تیری جیہڑا نا، جو نوکری آکھسیں میں دیساں۔ احمد شیر، میں تیری شاگرد ہاں۔ جو توں آرڈر کرسیں او۔ اچھا گل سنو، تینوں تاں پتہ ہے نا بھئی ثنا نال میرا نکاح ہو گیا۔ ہاں۔ ہیں؟ اچھا۔ تے نادیہ تیری ڈھیر گہری دوست ہے ثنا نال۔ ہاں۔ مینوں نادیہ دی دوستی چاہیدی ہے۔ وے احمد شیر، اللہ تیرا بھلا ہو جاوے۔ اے کی سوچی جانا ہے تے کی آکھی جانا ہے؟ کی سوچی جانا؟ میں اونوں پسند کردا، پہلے دن توں نادیہ نوں میں پسند کردا۔ اللہ تیرا بھلا کرے، ثنا نال تیرا نکاح ہے، نادیہ نال توں دوستی کرنا چاہنا ہے، کیویں بہناں نوں اک دوسری نوں مروانا چاہندا پیا اک دوسری کولوں؟ میری گل سن۔ میں اے نکاح کیتا ہی نادیہ دی وجہ توں ہے۔ اچھا۔ میں نادیہ نوں نکاح توں پہلے وی آہندا رہیا، سمجھیندا رہیا۔ اچھا۔ کہ مہربانی کر، مینوں تیرے نال پیار ہے، تیرے نال محبت ہے۔ توں مینوں اے دس، او تیرا کی ناں ہے؟ میرا نام سیما۔ سیما، سیما، توں مینوں ہک گل دس کھاں۔ اس تاں موڑو ڈاڈھیاں والی کردی پئی۔ ہک بندہ جینوں پسند کردا ہوئے، اوندے نال کرنا چاہیدا ہے یا اس توں دوئی نال کرنا چاہیدا جینوں کوئی نہ پسند کردا ہوئے؟ جنوں پسند کرنا چاہیدا، اوندے نال کرنا چاہیدا۔ ہاں۔ او سیما، پسند نال تے کرنا چاہیدا، لیکن اگر کوئی رشتے الگ ہوون تاں او چھوٹی ہے، وڈی، اک چھوٹی ہے، اک وڈی ہے، او دوویں بہناں ہن۔ ہاں جی۔ کجھ وی ناممکن نہیں ہے۔ کوئی وی کم ہووے نا، انسان سوچ لوے نا کہ اس پہاڑ نوں متھا لاونا ہے، تے انسان او ہے چیز او بھئی او پہاڑ نوں ہی ڈھا جاندا ہے۔ اچھا۔ ٹھیک ہو گیا نا؟ تے اک نادیہ تیری واسطے کی، تیری تے دوست ہے ایڈی گہری، توں اونوں مطمئن کریں نا چا میری واسطے، اگلا کم جانے تے میں جاناں۔ آمد شیر، ویسے میں تیری نا قدر کرنی آں، میں تیری شاگرد ہاں، ہن توں مینوں کہیا، لیکن فی الحال میری کوشش کر تے میں ویکھ لینی آں، تے لیکن ایہہ کم ادائیں نوں جاندی پئی۔ جاندی ادائیں ہوئی پئی۔ تے مڑ مینوں چنگی خوشخبری دے، تے چنگا بوتیک والا سوٹ جیہڑا نا فیصل آبادوں، او تے جتی ٹوری، ایہو جیہا کسے نہ پایا اس جیہڑا میں تینوں گفٹ کرنا۔ وعدہ کر۔ اوکے۔ اوکے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ چل آ چلیے۔ چل۔ یار، توں ویکھ کیسا زمانہ آ گیا ہے۔ او سالی تے اکھ لا رکھی کھلوتا ہے، جیہدے نال نکاح ہے، اوہنوں چھڈ تے آہندا ہن میں سالی پکڑن لگا۔ او وی صحیح کہہ رہے، کل نوں زیادہ کوئی مسئلہ بن جائے گا، کوئی ایشو بن جائے گا، جتھے انہاں دی پسند ہے، انہوں کرن دیو۔ یار نہیں، او نادیہ تے او دوویں بہناں، جدوں ثنا نوں پتہ لگے گا کہ نادیہ دی دوستی آمد شیر نال، تو تے اک دوسری دی جان لون نوں پے جاون۔ اچھا، چل فیر آپ ہی نادیہ نال تے کری۔ آمد شیر نوں تے میں آکھ لیا نا کہ میں تیری شاگرد دا کم ضرور کرساں۔ دلوں میں او نادیہ نوں سمجھاساں کہ تیری بہن ہے، توں اوہدے تے سوکا نہ پاویں۔ فیر اوہدے منہ تے نہیں سی نا۔ او تے میں ایویں جان توں آمد شیر نوں لت ماری۔ چلو ٹھیک ہے، چلیے فیر۔ ہاں، آ جا۔ اوئے اللہ میریا، کیڈی سوہنی ہوا گھلی کھلوتی، دل کردا پیا سرہانا رکھاں تے سیں جاواں۔ اے خوش ہوندی پئی ہے یا توں کی پئی آہنی، اوئے اللہ میریا؟ سرہانا لیا دیواں، نال کوئی کھیس وی لیا دیواں؟ کیوں؟ توں ایڈی میرے تے مہربان کیوں ہوئی کھلوتی ہے؟ اوویں مہربان ہوئی کھلوتی ہاں بھئی ہن میں تیرے مگروں لہہ جانا نا۔ شکر الحمدللہ رب العالمین۔ یا اللہ تیرا شکر ہے میرے مالکا، میرا تاں اگے ہویا ہویا، چلو، میرے تے تاں توں اگے ہی مہربان ہے، پچھوں میری بہن تے وی مہربان ہو گیا، اس دا وی نکاح ہو گیا۔ چلو۔ نادیہ، سیریس توں، سچی میں توں تنگ ہے؟ نہیں، مذاق کردی پئی ہاں۔ تیرے توں میں تنگ ہو سکدی ہاں؟ توں تے میری بہن ہے۔ نہیں، گلاں کسے کسے ہن سمجھ جا مڑ، ہیں؟ ہاں، سمجھ گئی ہاں۔ مطلب کہ توں تنگ ہی ہے۔ نہیں یار، میں کوئی نہیں تیرے توں تنگ ہو۔ میں اج تیرے نال اس توں نہیں لڑدی پئی بھئی میری بہن ہن کجھ دیہاں دی مہمان ودی ہے، نالے تازہ تازہ نکاح ہویا ہویا سی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کون مہمان ودا ہے تے کنے دناں دا ودا ہے؟ ہور سناؤ؟ ٹھیک ٹھاک، شکر۔ کیویں کیویں اج میرے گھر دا راہ بھل گئی ہے؟ صدیاں بیت جاون نا، نہ توں مینوں فون کرنا تے نہ ملن آونا، ٹھیک ہے؟ میں ہی ہاں کہ جیہڑی بار بار فون کراں، ملن آواں، میں ہی آونی آں۔ تیری نادیہ ویسے چنتا میرے دل گھٹ گئی ہے۔ اوئے حال اوئے، مینوں آ چنتا لکھ دی لعنت ای، توں تاں چپ کر، تینوں مرگی پوے، آ لعنت پوی۔ اوہنوں پٹھے کوئی نہیں گھتے، ہن اس بھونکنا ہی تے ہے۔ پراں جا کے تھبا گھت چھوڑ پٹھیاں دا۔ کیڈی او آوازاں پیا بھیڑیاں بھیڑیاں کڈھدا ہے، روندا روح منحوس جیہا۔ کوئی تاں شرم حیا کر لیا کر، پراہنیاں کول وی میری بے عزتی کر لئی۔ تیری بے عزتی نہیں کیتی، کھوتے دی بے عزتی کیتی، توں کھوتا ہے۔ نہیں تے پیا نہیں جو جا کے انہاں پٹھے گھت۔ میں تاں اونج آکھیا میری بہن۔ اللہ، اسی آئیاں بیٹھیاں، کوئی شرم حیا ہی کوئی، تس دوویں جنیاں لڑدیاں بیٹھیاں۔ میری بہن دی نا دمی دی میں ٹویننگ کوئی نہیں کیتی، تے میری بہن نوں ہن طلب بڑی کھلوتی ہے نا بالی۔ ہو گئی، ہو گئی۔ سمجھدار واسطے اشارہ کر۔ اچھا بالی نہیں، انج کرو، سوہنی جئی نا ددھ نوں پتی لا کے لے آ۔ اے اگلے کپ لئی جا جیہڑے میں دو واری چاہ پیتی ہے۔ کدے اینی کپ؟ او پرلی سائیڈ تے نہیں پیا کپ؟ او ہکو پئی۔ ہلا چلو ٹھیک ہے، توں بہہ تے میں چاہ بنا لینی۔ ایہو جئی ہوون بہناں، دیکھیا نا؟ جی ہاں۔ آرڈر مندی۔ ہور کی آہندی پئی، تھوڑے دن نی؟ ایندا نکاح کر چھڈیا ہے تے تاں توں آہندی پئی تھوڑے دن ہی نی، میرے ہتھ دی چاہ پی لا، اس توں بعد تاں مڑ سوہریاں نوں جا کے پکا کے دیونی ہے، میں مڑ کدے پیونی ہے؟ نادیہ، ویسے نا، اے توں سوچا ذہن دے وچ بھئی اینوں پتہ کوئی لگنا۔ پتہ توں ہا جیہڑا میں لگ گیا بھئی احمد شیر نال نکاح ہو گیا ثنا دا، ہیں؟ آئی تاں میں تاں ہی گلوں آں کہ توں مینوں سدا کیوں نہیں، نہ مینوں توں دسا ہے، نہ پچھا ہے، ہیں؟ میری گل سن، نکاح ہویا ہی ایسے بڑے بھیڑے جیہے حالاتاں چ ہے، نالے چپ چاپ کیتا ہے اساں، تاں پاروں کسے نوں نہیں دسیا۔ تے ہن انشاءاللہ تعالیٰ جس ٹائم مینوں پرنا کے دیونا ہے نا، انہاں پرناون آونا ہے، اس ٹائم انشاءاللہ، انشاءاللہ ساریاں نوں سدساں، کاوڑ نہ کرو۔ بچپن دی میں تیری دوست آئی، میں نکاح تے توں نہ بلایا۔ میں تاں ہن تیرے نال بولدی نہیں، تیری توں میری شادی تے آ جاویں، ثنا دے نکاح تے نہ آئی تے کی ہویا؟ میری منگنی دے وچ تاں ہاں ہے نا۔ تے دس، خیری آئی ہے؟ ثنا دے نکاح دا پتہ لگا تے اک میں ویسے تیرے نال بڑی خفیہ گل کرنی آئی۔ خفیہ گل کرنی ہے؟ ہاں۔ کیہڑی ایڈی خفیہ گل ہے؟ اوئے احمد شیر ہے نا، او ثنا نوں پسند نہیں کردا، او تینوں پسند کردا ہے۔ ہاں مافیا، اس گل دا تاں مینوں وی پتہ ہے۔ نکاح توں پہلے نا او مینوں ٹکریا تے اس مینوں نا ایویں گلاں گلاں چ ایہہ گل کیتی آ تے بجھارتاں پاون لگ گیا۔ دوسرا، او مینوں پسند کردا ہے، مینوں پتہ ہے، لیکن توں خود سمجھدار ہے بھئی او جو ہن میری بہن نال پرنیندا پیا اے۔ ہاں جی۔ نکاح او آ جیہڑا ہو گیا اے۔ اوکے۔ تے ہن اونوں میں یاد آئی کھلوتی آں، تے نالے ویسے وی رشتہ اوندے بھرا میرا ہی منگیا آ کے ابو کولوں۔ تے تینوں پتہ اے ابو میرا رشتہ کیتا ہویا اے، میری منگنی ہوئی ہوئی اے۔ میں کیویں مڑ ابو دے اگوں بول سکدی آں؟ تے نالے او ایویں کملیاں گلاں کردا پیا اے۔ احمد شیر۔ ہاں، او ایویں ویہلا جیہڑا اے نا، پاگل ہن بنیا کھلوتا اے۔ اونوں نا ایہو گل ہی کریں، جے ٹکر جاوی تاں ہن واپسی تے۔ بھئی کملا نہ بن، اوندی بھین نال اگر کیتا ای نا ہن او، بھاویں اوندے مگر ہی کیتا ای، ہن اسے نال ہی تینوں گزارا کرنا پونا اے۔ نالے میں اپنی بھین دا گھر نہیں خراب کر سکدی۔ ایہہ گل میں اونوں سمجھائی اے، اسی بھوانے چ آندیاں پئیاں سی، میرا گلا خراب ہویا کھلا، دوائی لون واسطے تے فیصل آباد چ مہمان آئی ودی آ۔ میں کہیا میں تینوں آدھی دوست نوں چل ملاواں۔ نالے ایہہ تہانوں ملنا چاہندی آ، میں نادیہ نوں ملنا چاہنی آں۔ میں کہیا چل مل۔ او سانوں اوتھے رستے چ مل گیا احمد شیر، او سانوں کھلوا لیا اے۔ او آہندا اے مینوں حال بل نادیہ ہی پسند اے، ثنا نال تاں میں نکاح اس مقصد واسطے کیتا اے۔ تے جدوں میں اونوں پسند نہ بوں تے جدوں میرا اونوں پتہ لگا بھئی ایندی تاں منگنی اگاں ہوئی ہوئی اے، تے او انکار کر دیندا نا، نہ میری بہن نال شادی کردا یا نہ میری بہن نال ہن پرنیون دے بارے چ سوچدا۔ توں مینوں ایہہ دس، نکاح ہو جاون تے شادیاں انجے سمجھو، انجے بندہ سمجھ شادیاں ہو جاندیاں میری بہن۔ ہن ویکھ، میں اپنی بہن دا تاں گھر نہیں نا برباد کر سکدی۔ ہاں۔ ایہہ گل میں اونوں سمجھائی اے، او دوویں بہناں نوں، کیویں آدھی بہن دا گھر برباد کرے؟ تے باقی میں ہلا اوندے نال آپے گل کر لیساں، او پاگل ہویا ودا تے ہن میں آپے سمجھا لیساں۔ نالے ابو وی میرے ذمے لایا بھئی اونوں توں پرکھنا اے ثنا توں چوری چوری، کیونکہ حالے تاں صرف نکاح ہویا اے تے کل نوں اس پرنی کے وی اوتھے جانا اے۔ ہاں، جانا اے۔ تے جانچ پڑتال تاں کرنی چاہیدی اے نا۔ ہاں۔ تے بہتر تاں ایہہ اے کہ جیہڑی پسند دی انسان دی نا ادے ہی کر لوے، جیہڑے دھیانے دے نہیں ہوندے نا، او گھٹ لگدے ہوندے نیں۔ تے ویکھ سوچ لوا اے۔ ہلا پراں ٹر، ٹھیک اے، نہیں اندر ٹر، چاہ پی کے تے تاں جاویں، تیرے نال پراہنی وی اے۔ چلو تے مڑ توں تاں گھر دا بندہ ایں۔ آ میری بہن ہوراں۔ ہاں جی، ٹھیک اے۔ او میرا بھرا، گل انج اے۔ ابا بس چا کر فون تے۔ او میرا پتر آرام کرے نا ایک عرصہ۔ ہاں، ہکے نسے تے میں دوویں جو پرنا چھوڑنیاں یار، میں ڈبل خرچے نہیں کر سکدا۔ ہاں، میں تے ہکے نسے تے دوویں دھیاں دے چھوڑنیاں۔ ہاں، بالکل۔ ہاں، میرا پتر، آ کی حال اے؟ او یار، تینوں میں آہدا پیا بھئی، باہو مچی، باہو، میں آندا پیا، ایک منٹ۔ او یار، میں تینوں جیہڑی گل کیتی اے، باہو۔ توبہ، میرے ابے the phone پتہ نہیں کدوں مکنا اے۔ توں سنا مشیر۔ اگر توں اس میرے پیو پیکج دا ناں لیا نا، تے میں ایندے سر وچ کوئی بلا مار دیونی اے۔ ایویں ویلے نوں بھیڑے تپے ودن، پورا مہینہ ہالے پیا اے۔ ہاں، میں ٹھیک ہاں، شکر اللہ دا۔ تے توں سنا۔ لیٹ کیوں کیتی آون تے؟ نادیہ، تیرا کی حال اے؟ میرا حال وی ٹھیک ٹھاک، الحمدللہ۔ ایویں میں نا تھوڑا جیہا راہ چ کم پے گیا تے میں ایس وجہ کتے تاں نہ نہیں پے گئے؟ نہیں، نہیں۔ نہیں، کتے تے کوئی نہیں سو پیا مینوں لگدا۔ کتیاں دی خیر ہوندی اے، جیہڑے کتے بندے ہوندے نا، انہاں توں بندہ بچیا رہوے۔ نالے بندیاں توں وی بچیا رہویں، نالے کتیاں سوانیاں توں وی بچیا رہویں۔ سمجھ آئی؟ ہن تیرا نکاح ہو گیا اے۔ نہیں جی، ایسی کوئی گل نہیں، اگے وی کوئی نہیں، میری تاں ایہو جی کوئی۔ ہاں، ہن تیرا نکاح ہو گیا اے میری بہن نال۔ تے میری بہن جیہڑی اے نا، او برداشت نہیں کردی ایہو جیہاں چیزاں۔ تے تھوڑا جیہا نا خیال رکھیں۔ ہلا، میں نہیں برداشت کردی، توں کر لیسیں؟ میرا تاں حالے تاں ہن پیا اے کوئی نہیں۔ نہ میں تاں اوندے متھے حالے لگوں ہاں۔ جدوں شادی ہوئی، اودوں کٹھی اوندے متھے لگساں۔ چلو، ایہہ صحیح اے۔ سب توں اچھی چیز اے۔ ہاں، نالے مینوں اوندے ایڈے کے نہیں شوق چڑھے پئے۔ نہیں تے مڑ اونوں آکھیں اک ہور شادی کر لے۔ میرے نوں بھاویں 50 کر لوے، مینوں تاں خرچہ چاہیدا ہونا یا ترے ٹائم دی روٹی چاہیدی۔ بحث نوں پے گئی ہو دوویں؟ اچھا، احمد شیر۔ ہاں؟ او راہ مانگا، میری گل تاں سن۔ ہاں، میں اک منٹ سن لواں۔ باہو توں، میں سن لواں۔ توں باہو۔ باہو۔ ایڈی کیہڑی ضروری گل اے جیہڑی اندر جا کے کرنی اے نے؟ توں مینوں ایہہ دس، کیہڑے پاگلاں والے کم تے لگا ہویا ایں؟ پاگل ایں یا جان ٹکرے؟ ویکھن واسطے آیا سی تے دساں نا تینوں گزارا نہ ہوندا پیا تے ہور آ گیا۔ او تاں مینوں پتہ اے جی، تسی مینوں ویکھن واسطے آئے ہو، لیکن ایہہ دس کیہڑیاں چبلاں مریندا ودا میریاں سہیلیاں کول؟ تے میں تاں نادیہ نوں پسند کردا، نادیہ نوں پیار کردا، میں تاں نادیہ دی وجہ توں اودے نکاح کیتا اے۔ حقیقت اے، اونوں میں چھپا سکدا؟ سدھی تے فائنل گل ایہہ اے کہ میں تیری وجہ توں اس ثنا نال نکاح کیتا اے، اس گھر دے وچ قدم رکھن واسطے۔ تے ہن الحمدللہ میں قدم جما گیا۔ ہن جو میرا مشن اے، میں تے حاصل کر کے رہنا، بھاویں کجھ ہو جاوے، میرا کلی دا ککھ وی نہ رہوے۔ تیرا عقل اے بالاں والا، تے بالاں والا عقل نہ رکھ۔ نالے جیہڑی میری سہیلی نوں توں گل کیتی اے نا، او میری سہیلی ڈیڈھ پاٹا ڈھول اے، مافیا۔ او ایویں سمجھ میری شاگرد اے۔ او میتھوں اگاں قدم چیندی نہیں، کوئی میری گل لیک کردی نہیں اے۔ مطلب میری نادیہ تے احمد شیر ہو۔ ہلا میری گل سن، میں باہر تینوں چکساں، پراں۔ چلو ٹھیک ہے، میں جانا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ چنگا ثنا مڑ۔ بہو، کدھر نہیں، میں دعا نا، میں تھوڑی جلدی ہے، مڑ میں چکر لیساں گیا۔ پانی شانی تاں نہیں، نہیں، کوئی نہیں، پانی دی کائیں نہیں ضرورت۔ نادیہ، توں مینوں ایہہ دس، ایڈی کیہڑی ضروری گل آ جیہڑی میرے کول نہیں ہوئی، اندر جا کے کیتی ہے، کیوں؟ کوئی گل تیرے کول نہیں وی کرن آلی ہوندی، مڑ کی ساریاں گلاں میں تیرے کول کیتی رکھاں بہہ کے؟ کہ ایہہ ایسی کیہڑی گل ہے؟ او میرا گھر آلا ہے۔ کوئی گل ہا تے اوہنوں میں اندر الگ سدیا ہے نا۔ تے نالے تیرا گھر آلا صرف نہیں، میرا وی اس تے کوئی حق ہے تے میرا وی رشتہ ہے اس نال، میں وی اس دی سالی لگدی ہاں۔ میں ایہہ نہیں آہندی کہ تیرا رشتہ اس نال کوئی نہیں، لیکن میں جو بندہ چنگا تاں نہیں نا لگدا، میرے کول ہی کر لے۔ مطلب توں اپنی بہن تے شک کیتی کھلوتی ہے؟ شک نہیں کردی پئی، میری گل سمجھی کر۔ شک کتھوں کردی پئی؟ اج ویسے گل پئی کردی، توں میرے کول کر لے۔ ہوندا ہے بھائی شادیاں۔ ایہہ ہن کیوں لڑدی پئی؟ کی گل ہے؟ ایہہ لڑدی پئی ہے۔ ہاں۔ ایتھے احمد شیر نہ آیا۔ ہاں۔ ہن میں کہیا میری اندر آ کے الگ گل سنو۔ اچھا۔ میں تیرے نال کوئی گل کرنی ہے۔ ہاں۔ تے میڈم صاحب میرے نال شروع ہوئی کھلوتی ہے۔ کیہڑی ایڈی ضروری گل آ جیہڑی اندر ہوئی ہے، میرے سامنے نہیں ہوئی؟ ابا، توں مینوں ایہہ دس، توں میرے ذمے کی گل لائی آ؟ ایہہ گل لائی آ، میں کہیا ای بھئی چلو نکاح جو ہو گیا ہے، تے اس چھوہر نوں پرے کھو کیہو، ایہہ اندر کیہو جیہا ہے، ایہہ گلاں کیہو جیہاں کریندا، ایہو جیہا میرے تاکہ کل نوں نا، ہن پرکھیا ہویا اینوں چنگا ہے، کل نوں تیرے نک تے نہ چھٹے۔ مینوں ابو کی پتا بھئی ایہہ تے آپ مینوں آکھیا ای بھئی اوہدے نال توں علیحدہ گل ہن ایہہ نال تینوں گھر آلا جیہڑا ہے، بہوں پیارا ہویا کھلوتا ہے۔ اچھا، سوری، سوری۔ اوہ ایہہ وڈی ضرور ہے، پر ہے ای ڈگا۔ ابو ہن معافی نہیں منگدی پئی، مینوں ہلا کی معافی پتا ہے؟ منگدی، پترو، اینوں میں آکھ کے گیا۔ تے مڑ مینوں دسے تاں ہے۔ پھر آوے تو اوہنوں وکھریاں ثنا کول کوئی نہ ہووے، اوہنوں وکھریاں پرکھنا۔ ہلا مڑ چنگا کیتا تو۔ ابا، او تاں ہی ساریاں گلاں توں بالکل ٹھیک ٹھاک۔ ہلو۔ اس آکھیا میں اچ کے کیتی ہے ادے، تے مینوں ہر چیز آمین ہے۔ باقی ہن میں ایہہ گل کیتی ہے بھئی اگر تیرے دل وچ کوئی ہے نا گل کسے ہور واسطے، صحیح ہے۔ تے اج دی جیہڑی ہوندی ہے نا گل، او بہتر رہ جاسی۔ مینوں دس چا، میں ابو نال نہیں گل کردی تے نہ ہی ثنا بہن نال کردی ہاں، کیونکہ حالے تہاڈا نکاح ہویا ہے۔ بالکل۔ تے حالے تیکر توں اینوں پرنا کے اپنے گھر لے کے جانا ہے، کوئی نوں گھر لے کے گیا پرنا کے۔ آئے میرا پتر گل ہوندی سمجھدار عورت۔ لیکن اس اکا ہی مینوں گل کیتی ہے۔ اس آکھیا بھئی توں سالی ہے۔ ہاں۔ تے سالیاں بہوں پیاریاں ہوندیاں نوں۔ تے میرے دماغ وچ، میرے دل وچ کسے واسطے کوئی گل نہیں، کوئی بات نہیں۔ شاباش۔ بھاویں جتھے مرضی میرے کول قسم چوا۔ نہیں، او تیرے دل نوں ٹھیک لگا ہے، بس صحیح ہے۔ ابا، ٹھیک ہی لگدا پیا فی الحال تاں۔ ہاں۔ باقی ایہہ ہے بھئی جتنی دیر پرنا کے نہیں لے جاندا، ہاں۔ میں ایندے سر ہاں، توں ٹینشن نہ لو۔ اچھا۔ ہاں۔ اچھا، ٹھیک۔ مڑ جیہڑی ہوئی، او نکل ہی آونی تے نالے میرے اگے وڈے وڈے من گئے۔ شاباش، ایہہ کیہڑی چیز ہے؟ ایہہ توں نوا کے رکھ دینی ہے۔ آ ڈھور نوں کوئی سمجھا چھڈیا جی۔ بھئی ایہہ ڈھور صاحب ہنے میرا شکر ہے بھئی ایہہ سر نہیں پاڑیا۔ جے اگر ایتھے اٹ شٹ پئی ہوندی تے ایہہ سر میرے چ مار کے تے میرا سر دا رڑا کر چھڈنا۔ تے تیری بہن ہے، ایڈی پاگل ہی نہیں۔ ابو، ایڈی ہن کتنی واری معافی منگے کھلوتی ہیں؟ ہن معاف کر، وڈی بہن ہے۔ ابو، معافی میں دے چھڈی ہے۔ ہن نا میرا جیہڑا اندر برتن برتن دھوون آلے پین، او جیہڑے میں دھونے آ، او سارے ٹوٹی تے لے جا، جا کے دھو، دھو کے اندر رکھ۔ مڑ ٹھہر کے گنن پکاون the time ہویا کھلوتا ہے۔ صحیح ہو گیا۔ مڑ اک بہن آٹا گن لیساں، دوئی بہن گنی پکا لیساں۔ ابا ویکھ لو، حکم میرے تے ہی چلیندی، جویں میرے توں وڈی ہے، جویں نکی میں آں۔ اک کیتا کرو، میرا پتر، نہ لڑیاں کرو۔ اک مہینہ ہے، تساں میرے کول جدا ہو جاونا۔ تے مینوں نا دھیاں بہوں پیاریاں ہوندیاں۔ نہیں، اسی کوئی نہیں سی لڑدی۔ تے میرا پتر، مینوں تسی بہوں پیاریاں ہو۔ ابو، سانوں پتہ ہے، تائیں پاروں تاں ہن تیکر اساں تینوں اولامہ نہیں دیوایا۔ اسی تہاڈے پتر بن کے اس گھر وچ ودے ہاں۔ تے انشاءاللہ تعالیٰ سوہرے بوہے تے جا کے وی اسی تینوں اولامہ نہیں دیوایا۔ بس مینوں اگاں ہی امید ہے، پر اولامہ مینوں کوئی نہیں۔ انشاءاللہ ابو، انشاءاللہ۔ شاباش، شاباش، کرو کم۔ اچھا، ہن سچی برتن میں دھواں؟ ہاں، دھو چا۔ میرے نا بانہہ نوں بہوں پیڑ ہوندی پئی ہے مانگا۔ ہاں، چلو میں دھو لینی۔ ہاں، ٹھیک ہے۔ کتھے رہ گئی ہے؟ میں آکھیا سی آ جا۔ ٹر کے آنا، جہاز تے کوئی نہ آنا۔ السلام علیکم۔ توں مینوں آکھے نا تے میں تیری واسطے جہاز ہی خرید کے دے چھڈاں۔ سلام۔ اج کل، وعلیکم السلام۔ اج کل پاکستان دے جہاز سستے نا۔ اک 200 دی جو چرس جیہی چا بندہ بنا کے پیوے نا تے جہاز ہی بن جاندا۔ اللہ معافی دیسی، میں تاں نہ نشین ہاں تے نہ میں ایہو جیہاں تے لعنت کردی ہاں۔ میں تاں اتھوں جیہڑے آئے، کوئی مینوں نظر آ جاوے نا پیون والا وی، تے میں اونوں وی سمجھیندی ہاں بھئی ماں پیو دا رڑا نہ کڈھ تے نہ اپنا رڑا کڈھو، کیونکہ نشہ بہوں کتی چیز ہے۔ تے میں وی سوچ لیا، ایہہ سب توں کتی چیز ہے تے میں ہی اس نوں اپناونا ہے، انشاءاللہ اک دن آونا ہے۔ کی بدتمیزی اے؟ ہاں، تے مڑ ایویں ہی ہے۔ ہن مینوں اپنی تکلیف دس، تینوں کی تکلیف ہے؟ ایہہ نشئی پتہ ہے کیویں بندے نیں؟ سب توں زیادہ اوہ نشئی بندے نیں جنہاں نوں پیار دے وچ نا دھوکھا دیا ہووے۔ صحیح۔ اوہ اس کم ول آندے نیں۔ جی۔ تے ہن اگلا نمبر میرا وی لگن والا۔ تے تینوں تاں دھوکھا دیا ہی کوئی نہیں، مڑ توں کیوں آہندا پیا؟ تے مڑ ایویں ہی ہے نا، ہن اگوں ساڈی شادی the debt نیڑے نیڑے آندی جاندی ہے، تے توں مینوں اگر نہ ملی تے کم خراب ہونا وا۔ احمد شیر، ویسے تینوں اک گل دساں؟ میں وی تینوں پسند کردی ہاں، تیرے نال پیار کردی ہاں۔ تے باقی ایہہ ہے کہ بس تینوں میں کدی پرپوز نہیں کیتا، اوہ اس وجہ نال کیونکہ میری بہن نال تیری شادی ہونی ہے، نکاح تاں اوہ جیہا جیہڑا ہو گیا۔ ایڈی کملی ہے نا توں، کجھ وی کوئی نہیں ہویا، نکاح ہویا ہے نا، میں پرنا کے لے کے تے کوئی نہیں نا وگ گیا۔ یار، لے کے وی تاں توں جانی ہے نا، تیری بیوی ہے، تیرے حق وچ بیٹھی ہے اوہ۔ اللہ کرے اوہ دن کدی وی نہ آوے جدوں میں ثنا نوں لے کے جاواں، تے اللہ کرے اوہ دن اج آ جاوے جدوں میں تینوں لے کے جاواں۔ کی مطلب؟ کی مطلب؟ نہ میں تاں پرنا کے لے جاونی ہے تے نہ اوہ دن آونی، سدھی گل ہے۔ مطلب توں میرے پیو دی بے عزتی کرواونی ہے؟ کوئی نہیں کراونی۔ تے بے عزتی ہے نا، جدوں توں پرنا کے کوئی نہیں لے کے جانی ثنا، ثنا میرے پیو دے بوہے تے بیٹھی رہنی ہے، تے مڑ میرے پیو دی بے عزتی ہے نا۔ جدوں پیار اپنا جیہڑا ہے اپنے ہتھ ہی اگاں جاندا پیا ہووے تے اوہ بندہ برداشت کر سکدا؟ توں مینوں ایہہ دس۔ جے توں نہیں نا جاونا تے کسے وی کوئی نہیں جاونا۔ میں مڑ اس زندگی نوں اگ لانی ہے، ختم کر چھڈنی ہے میں۔ اللہ میری توبہ۔ اللہ، توں مینوں ایہہ دس، ٹھیک ہے، میں وی تینوں پیار کردی ہاں، توں وی مینوں پیار کردا ہے، میں تینوں نہیں دس سکی، لیکن توں مینوں دسدا رہیا بار بار۔ تے میں اس گھر چوں پرنی کے وگ جاساں، مڑ تیرا کی بنسی؟ مڑ توں کیویں گزارا کرسیں؟ کی آکھیا نے جی، اس گھر تسی پرنی کے وگ جاسو؟ ہاں، ظاہری بات ہے، جدے میری منگنی ہوئی ہوئی، میں ادے ہی پرنی کے جاونا ہے۔ سوچیں وی نہ، کدی وی نہ جاسیں توں۔ کی مطلب؟ تے نہ میں جاون دینا تینوں اس گھر۔ کیہڑا ہن نواں چن چاڑھو ہو جی؟ بس تینوں وکھا دیساں مڑ چن چڑھدا، ویکھ لویں توں وی تے سارے ویکھ لیسن مڑ۔ یا توں میرے نال ہوسیں تے یا مڑ مینوں نا اودے جاون توں پہلے دفنا کے آمسیں گے۔ اللہ نہ کرے، اللہ نہ کرے، ایسی کوئی گل نہیں۔ تے نہ ہی تینوں میں کجھ ہوون دینی آں۔ تے میرے ولوں ہاں ہے تیرے واسطے۔ کتنی دیر کر کیونکہ مینوں پتہ ہے۔ ایہو پہلے دن چ کرے ہاں ہاں۔ تے اتنے معاملات خراب وی کوئی نہ۔ چل، ہن وی کجھ وی نہیں گیا۔ ہاں، تے باقی ایہہ ہے بھئی جس ٹائم توں ہن گھر آویں شاویں نا، تے تیری میں تھوڑی جہی بے عزتی وغیرہ کر وی لواں ثنا تے ابو دے سامنے، تے جیہڑا ہے نا، غصہ نہ کریں، دل تے نہ لویں، اوہ میں جان کے کرنی ہے۔ غصہ کیا کرنا، ایں لگنا جویں پھل لگدے پئے نیں۔ تینوں ویسے دسدی پئی ہاں۔ باقی ٹھیک ہے، میں جاندی ہاں، میں بہانہ لا کے نکلی آں۔ چلو ٹھیک ہے، اوکے۔ ہاں، اللہ حافظ۔ اللہ حافظ۔ اللہ جانے، اگے تاں کدی وی نہیں انج باہر نکلی۔ ساریاں اوہدیاں سہیلیاں نوں وی پتہ کر لیا، جدے جدے جاندی آ، سارا پتہ کیتا ہے، کدے وی کوئی نہیں، پتہ نہیں کدے وگ گئی ہے ایہہ چھوہر۔ اگے تاں انج باہر نکلی کدی نہ، جدے وی جاوے آ، اتنی تاں ڈھل ہی کدی نہ سو لائی۔ پتہ نہیں کدے وگ گئی ہے، پتہ نہیں۔ اک میرا پیو جیہڑا ہے، ہن وی گھر ٹکن کوئی نہیں آندا۔ توبہ یا اللہ، کیندے کولوں ہن فون کر کے پچھاں؟ یا کدوں پتہ کراں میں اس دا؟ کدے جا سی، بھاویں اس نوں کجھ ہو گیا ہووے۔ بہوں شادیاں دے بھائی یاب ہوندے نے۔ او ابو جی، میں ایتھے کھلوتی ہاں، کیہڑیاں شادیاں دے یاب پیا آہنا ہے؟ کی اپنیاں شادیاں دے، ہور کیندے یاب ہونے؟ شادی تاں کر لیساں، پہلے دھی نوں تاں ڈھونڈ لویے۔ نادیہ کوئی نہیں دھمی دی گھر ودی ہوئی، نہ کدے واڑ کواڑ، سارا پتہ کر لیا جدے جاندی آمدی آئی۔ کی پیا آہنی؟ ہاں ابو، نادیہ تاں دھمی دی گئی ہوئی، حالے تک گھر ہی کوئی نہیں آئی۔ گھر کائے نہیں آئی؟ اتنی تاں باہر رہی کدی نہ آئی۔ ایہو تاں ابو میں سوچدی پئی ہاں بھئی اتنی ڈھل تاں کدی باہر رہی نہیں، اوہ کدے وگ گئی ہے؟ او کدائیں ویکھ، کدائیں ستی موئی نہ پئی ہووی۔ ابو ہن کی دھمی دی اوہ ستی پئی ہے، نالے میں گھر وچ ہی ودی ہاں۔ اوہ کوئی کیڑی ہے بھئی اوہ کدے لک کے ستی پئی ہے؟ کمال والی گل تے ایہہ نہیں، آ کیہڑا ٹائم ہو گیا؟ کیہڑی کھپ پائی کھلوتے نے، کی ہو گیا؟ کھپ پائی کھلوتے ہاں چھوہرے۔ بھائی نادیہ پئی آہندی کائی نہیں کہ میں فلانے پاسے گئی ہاں، فلانے پاسے گئی ہاں۔ اللہ نہ کرے، نادیہ نوں کی ہونا ہے؟ کدے نادیہ گئی ہے؟ پتہ نہیں، اللہ جانے، ایہہ تے سمجھ لگدا۔ میں چنگی بھلی سمجھدار نادیہ ہی، تاں کدے جا سکدی ہے؟ پتہ نہیں ہن، ایہہ تاں سانوں پتہ۔ اچھا، میری گل تاں سنو، کدے احمد شیر نال تاں نہیں وگ گئی اے؟ احمد شیر نال وگ گئی؟ ہاں، او مڑ احمد شیر نال گئی، کیونکہ او اسی اکثر رستے آندی پئی سی نا، احمد شیر ملا، اس آکھیا کہ میں نادیہ نال پیار کرنا، میں تاں ثنا نال نکاح نادیہ دی وجہ توں کیتا اے۔ میری بہن، ایہہ مذاق the time کوئی نہیں، اسی مذاق بعد وچ کرنی ساں۔ میں مذاق ثنا نہیں کردی پئی آں، میں صحیح گل کردی پئی آں۔ یقین من لے میری گل دا۔ میں اس دن آئی آں نا تے توں چاہ بناون چلی گئی آئی ہو۔ میں نادیہ نوں بعد ایہہ سمجھایا اے، احمد شیر نے ضرور نادیہ نوں کوئی نہ کوئی گل کیتی ہونی اے، نادیہ اوہدے بہکاوے چ آ کے اوہدے نال چلی گئی اے۔ ابو، ایہہ کی آہندی پئی اے؟ انج نادیہ ساڈے نال تاں نہیں کر سکدی۔ ایڈا وڈا فراڈ تے میرے نال، جیون خان نال ایڈا وڈا فراڈ۔ میرا پتر، میری گل سن۔ او چھوہر کیڈا شریف مینوں معلوم ہوندا اے، جس دا ناں حیدر اے۔ ہاں۔ مگر ایہہ کتا نکلیا اے، جس دا ناں احمد شیر اے، تے کتنے گھر اجاڑ گیا اے۔ میرے بھتریے دا وکھ گھر اجاڑ گیا اے۔ ایہدا وکھ گھر اجاڑ گیا اے۔ اچھا۔ او مینوں پتہ وی نہیں لگا بھئی سجی وکھا کے انہاں کھبی ماری کیویں۔ ایڈا سمجھدار جیون خان، جیہڑا اج مڈھوں اجڑیا پجڑیا پیا تے میرے سارے گھر برباد ہو گئے۔ جیہڑی میری ایڈی سمجھدار دھی آہی، ایہہ خود اس ہی کیتا اے نا۔ اگوں دا احمد شیر کڈھیا۔ ہاں، احمد شیر ہی کڈھا، نادیہ اس طریقے نال کر ہی نہیں سکدی آہی۔ تے ابو، او کوئی اگر او لے کے گیا تے او کوئی زبردستی تے نہیں چا کے گیا۔ اس نوں تیرا میرا خیال کوئی نہ۔ چلو احمد شیر پرایا ہی، او تاں ساڈی اپنی آہی نا۔ تے اس دی زندگی ہو سکدا اس نوں دھمکی لائی ہووے، میں خودکشی کر لینا، میں کوئی نشے تے لگ جانا، میں کچھ کر لینا، توں میرے نال نہ گئی۔ سر خسماں دا کھاوے آ، دھمکی لاون نال کی او سانوں چھڈ کے تے اس اوندے نال وگ جانا اے؟ تے اس آکھے کہ اک جان ہی تے کسے بندے دی بچانی ہوندی اے نا، اوہدی جان بچاون دی مگر وگ گئی سی، نادیہ غلط نہیں کر سکدی۔ چھورے، بس کر۔ ابو، اک منٹ، جیویں ایہہ گلاں کردی پئی اے نا، ساریاں تسلی نال، مینوں تاں لگدا بھجاون والی وی ایہی آہی اے۔ اللہ نہ کرے کہ میں بھجاون والی ہواں، بھلی ایہہ گل اے کہ نادیہ میری بچپن دی دوست اے تے میں ایہہ کر رہی ہاں کہ نادیہ غلط نہیں، میں اس واسطے گل کر رہی ہاں، آئی نہ سمجھ، تے میں اونوں بھجایا بھجویا نہیں اے۔ لیکن مینوں احمد شیر ملا تے اس گل کیتی تے مینوں اس گل تے شک ہوندا پیا کہ احمد شیر نے ایہہ کم کیتا۔ چھورے، اک گل ہے، جے اس گل وچ تیرا ہتھ ہویا، اچھا۔ میں تیرے برا کوئی نہ ہوسی، میں ساری زندگی نا، میں آ ویکھ، تینوں میں جیل نہ وکھائیں تے میرا ناں جیون خان ہی بابا جیون، میری گل سنیں نا، ایہہ نہیں ہو سکدا کہ نادیہ میری بہن اے، ایہہ وی میری بہن اے، ٹھیک اے، کہ بہناں بہناں دا گھر کھا سکدیاں، ٹھیک اے۔ ایہہ احمد شیر دی سازش رچی ہوئی، احمد شیر نے کر لیا، مڑ وی تسی کوشش کرو، نادیہ دے لبھن دی لبھ جاندی، پتہ چل جاندا۔ اگر میرا کوئی ثابت ہو جاوے نا کہ ہیرا جیرا میرا ہے، تے میرا تہانوں خون ہی معاف اے، جو دل کرے مینوں تسی سزا دے لینا۔ گھر دا چور اے میرا پتر، تاں ہی ساڈا گھر برباد ہو۔